میرے متھے سنیا سجدے سو جلدا پڑھو تا صحیح میرے متھے سنیا سجدے سو جلدا پڑھو تا صحیح میں رستہ ہاں میں منزل ہاں فقط گمنام کیتا گئے میں رستہ ہاں میں منزل ہاں فقط گمنام کیتا گئے جائے لت رکھ رات دے سینے تے سوجل کیتے دھرتی تے جائے لت رکھ رات دے سینے تے سوجل کیتے دھرتی تے ظلم اے ہے جو سورج کو وتاب شام کیتا گئے مہربانی نصیباں تے بلال احمد فخر کر ناز کر سجدے محمد دے غلام دا تے کو ہم نام کیتا گیا مہربانی کہ نصیباں تے بلال احمد فخر کر ناز کر سجدے محمد دے غلام دا تے کو ہم نام کیتا گئے شریف پردیسی صاحب غزل ہے کہ مجبور ہم بیزار ہم کیتے سفر بیڑی ہوتے مجبور ہم بیزار ہم کیتے سفر بیڑی ہوتے ہیلک نہ ہم سفریں دا میں کیتے مگر بیڑی ہوتے مہربانی کثیر شیر عصمت صاحب کہ دنیا میری پانی دا گھر لوندھا گیوں قطرے کنوں دنیا میری پانی دا گھر لوندھا گیوں قطرے کنوں بے ہوش تھی ڈھے کے ڈٹھے تس دا حشر بیڑی ہوتے مہربانی کی حل مہانے لوگ ہیں کہیں کول کچھ مگدے نسے احسان سئی سندھو دا ہے سادے جو گھر بیڑی ہوتے کہ شیر لکھا ہے ملک ریاض کہ مچھی کو پونگے کھا گئے دریا کو پنگھر آ گیا مچھی کو پونگے کھا گئے دریا کو پنگھر آ گیا این رات وچ کر گئے اساں زندگی بسر بیڑی ہوتے کیتی کنارے دشمنی پانی بھی تس دیوڑ لگے تائیں نہیں ڈٹھا رب نہیں ڈٹھا سادہ گزر بیڑی ہوتے کہ مقطع سارے دوستہ دے نامے کہ پانی بلال احمد جداں دشمن جو تھے ہاتھی بنا دیگر دا شر شامے تو پوچھ شامے دا شر بیڑی ہوتے